السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضی۔ اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ صدق اللہ العظیم۔ مختصر حمد و ثناء تو بعد لکھاں کروڑاں درود و سلام پیکر حسن و جمال آقا کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے خاص۔ احبابان ملت، اللہ پاک دا بہت شکر ہے جس مالک نے سانو سب تو پہلا مخلوق انسان بنایا۔ انسان بناؤن تو بعد آمنہ دے لال جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا۔ حضرات دی وقار جڑی میں آیت کریمہ تسا احباب دے سامنے ارشاد فرمائیے، اللہ پاک نے فرمایا اے ایمان والیو اللہ پاک دے کولوں ڈر جاؤ، جس طریقے ڈرن دا حق ہے کہ ایس تو پہلا تانوں موت آ جاوے تسی ہجے مسلمان ہی نہ ہوو، کیونکہ ہر جان نے ہر نفس نے موت نو چکھنا ہے، ہر انسان نو موت آ کے ہی رہنی ہے۔ آؤ اللہ پاک دا قرآن سماعت فرماؤ۔ ایک گل یاد رکھیا جے، جڑا بندہ مومن نہیں نا کدی متقین نہیں ہو سکدا۔ اگر جنت دے تذکرے پڑھیے، اللہ پاک نے سونے چاندی دے محل بنائے نے، سونے چاندی دے برتن بنائے نے، باغات لگائے نے، پھل پھل لگائے نے، خوشبوواں لگائیاں نے، نہراں چلائیاں نے، صرف متقین واسطے۔ اللہ پاک دا قرآن بھی اس گل دی گواہی دے رہا ہے۔ آؤ اللہ پاک دا قرآن سماعت فرماؤ۔ اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اے ایمان والیو اللہ پاک دے کولوں ڈر جاؤ، جس طریقے ڈرن دا حق ہے کہ ایس تو پہلا تانوں موت آ جاوے تے تسی ہجے مسلمان ہی نہ ہوو۔ اے کائنات دے لوگو، اللہ پاک قرآن دے اندر اعلان فرما رہے نے، فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اللہ پاک آخر نے اگر میں قرآن اتارے آئے، اگر قرآن میں نازل کیتا ہے تو صرف متقین واسطے۔ ویری اللہ پاک تے آخر لا ریب فیہ ھدی للمتقین، یا اس کتاب دے اندر کوئی شک نہیں ویریا، اگر اللہ پاک نے قرآن اتارے آئے تے متقین واسطے۔ ویریا ڈریا کرنا اللہ پاک دے کولوں ڈریا کرنا، یار نیکی کرن لگائے تے اللہ پاک دے کولوں ڈر جا۔ مالکا میرے اندر اتنی طاقت نہیں کہ تیرے سامنے کھڑا ہو جاواں، مالکا جی نیکی کرن لگاواں تیری
تیری توفیق ہے ویری اللہ پاک دے کولوں ڈر جا یار اے نہیں 4 نمازاں پڑھیاں نے لوکاں نوں جہنم کہہ لب گیا محلے دے اندر شور مچا دیتا نانا ویریا اللہ پاک دے کولوں ڈریا کر یار گناہ کرن لگا ہے تے اللہ پاک دے کولوں ڈریا کر یار ماں دے سامنے گناہ نہیں کردا کیونکہ ماں دا حیا کردا ہے یار ماں دے سامنے زنا نہیں کردا کیونکہ ماں دا حیا کردا ہے اے ظالما اللہ پاک دا وی حیا کریا کر اللہ پاک دی وی قدر کریا کر اللہ پاک دی وی عزت کریا کر جن نے تینوں پیدا کیتا ہے فرمایا هل اتا علی الانسان حین من الدهر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفة امشاج نبتلی فجعلناه سمیعا بصیرا ویریا اللہ پاک دی قدر کریا کرنا یار اللہ پاک دا حیا کریا کرنا جن نے تینوں پانی دے قطرے اندروں پیدا کیتا ہے یار جن نے تینوں گندے پانی دے اندروں پیدا کیتا ہے ویریا تیری اوقات کی سی اللہ پاک نے تینوں کی بنا دیتا قدر کریا کرنا پتہ ہی نہ ڈرنا کیویں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ یار نماز پڑھا رہے نے صحابہ نو نماز پڑھا رہے نے حضرت عمر سورۃ طور دی تلاوت کر دے پے نے ویریا قرآن پاک فرمایا ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع حضرت عمر اپنی نماز نو پورا نہیں کر سکے حضرت عمر بے ہوش ہو جاندے نے حضرت عمر نو ہوش آیا ہے حضرت عمر زاروں کی تار روئی جا رہے نے لاہوریا ترجمہ ہے وے ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع یار اللہ پاک دا عذاب آ کے ہرے گا اللہ پاک دا عذاب واقعہ ہو کے رہنا ہے حضرت عمر زاروں کی تار روئی جا رہے نے صحابہ آکھدے نے عمر جی کی گل ہے حضرت عمر آکھدے نے یار مینوں اللہ پاک دے کولوں بڑا ڈر لگدا ہے میں تے اللہ پاک دے کولوں بہت ڈردا واں کہ کل قیامت دا دن ہوئے گا اللہ کہے گا ساری دنیا جنت دے اندر چلے جاوے ایک بندہ ایویں جڑا جہنم دے اندر جاوے گا مینوں ڈر لگدا ہے کہ تے میں عمر ہی نہ ہوواں اللہ اکبر اسی 4 نمازاں پڑھ دیاں 4 تہجداں پڑھیاں لوکاں نوں جہنمی کہن لگ گئے اور نانا ویریاں پتہ ہی نہ کون عمر ہے میرے پیغمبر نے فرمایا اگر میرے تو بعد کوئی نبی ہوندا تے عمر ہوندا اور جتھوں یار عمر لنگ جاوے تو شیطان نہیں گزریا کردا اوے کائنات دے لوگو یار عام نقطہ تے آوے نا عام رول تے آوے عام شڈول تے آوے نا عام اصول تے آوے نا بندہ اسلام دے اندر داخل ہوندا ہے اللہ پاک اسلام دی وجہ تو استعطا کر دیندے نے ادھروں میرے پیغمبر دعا فرما رہے نے مال کا عمر دے نال نال اسلام نو استعطا کر دے اللہ اکبر عمر دے نال نال اسلام نو استعطا کر دے اللہ پاک دا ڈر انہا ہے اللہ پاک دی انی قدر ہے اللہ پاک دا انہا حیا ہے اے کائنات دے لوگوں دعا کریا کرو اللہ پاک سانوں بھی ڈرن دی توفیق عطا فرمائے یار کیتے یاد آئے محمد بن نادیہ رحمہ اللہ تعالی فضیل بن یاد وقت امام نے حضرات فجر دی نماز شروع ہوگی فضیل بن یاد وقت امام نے نماز پڑھا رہے نے سورۃ حاقہ دی تلاوت کر دے پے نے فرمایا الحاقۃ الحاقہ وما ادراک کمل آنکا سورۃ حاقہ دی تلاوت کر دے اے ایسا مبارکہ سے پوڑ دینے خذوہ فغلو خذوہ فغلو خذوہ فغلو فضیل بن ایاز اپنی نماز نہیں پوری کر سکے یار نماز دے اندر گر جاندے نے محمد بن نادی آنکھ دینے یار فضیل بن ایاز امام صاحب میری چولی دے اندر گر جاندے نے تے میں سیر تے کردہ وہاں تے امام صاحب ہوش آئی تے روئی جا رہے نے اے کائنات لوگوں ترجمہ وے اور اللہ پاک جہنمیاں دے گھرانوں اگ لگا دوے گا
دعا کرو اللہ پاک سانو اللہ پاک دو ڈرن دی توفیق عطا فرمائے، اللہ پاک دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ حیات باقی، ملاقات باقی، رہ زندہ صحبت باقی، وما علینا الا البلاغ المبین۔ السلام علیکم۔